پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی موجودہ حکومت مقبوضہ جموں کشمیر دے اتنے اپنے غیر قانونی قبضے کو ڈاڈا کرنے دے واسطے قانون دا سہارا کن رہی ہے اور قانون سازی دی حکمت عملی دے اتنے عمل پہ رہا ہے۔ بھارت کشمیر دی متنازع حیثیت کو ختم کرنے دے واسطے آئینی توڑ پھوڑ وچ مصروف ہے۔ اگست 2019 دے بعد مقبوضہ جموں کشمیر وچ نافذ قانونی فریم ورک زمیناں دے اتنے قبضہ اور آبادیاتی تبدیلیاں اسے تسلسل دی باقاعدہ طور دے اتنے کڑیاں ہیں۔ مودی حکومت قانونی اور ثقافتی طور دے اتنے کشمیر دی تاریخ اور شناخت کو ختم کر رہا ہے۔ مودی حکومت تے ضابطاں دا مقصد ہی کشمیری مسلماناں کو سیاسی اور معاشی طور دے اتنے مفلوق الحال بنانا ہے۔ بھارت دا قانونی آلات دا استعمال مقبوضہ جموں کشمیر وچ آبادکار نو آبادیاتی ایجنڈے کو اگے بدانا اور غیر ریاستی باشنداں دے واسطے راہ ساری کرنے دے واسطے اس دے بڑے پیمانے دے اتنے منصوبے دا حصہ ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی طرف تے متعارف کرایا گیا ہر نوع قانون قبضے کو معمول دے اتنے آننے اور مزاحمت کو ختم کرنے دی ناکام کوشش ہے۔ کشمیریوں کو قانونی طور دے اتنے زیر کرنا عالمی قوانین، جنیوا کنونشنز اور انسانی حقوق کے اصولوں دی سراسر خلاف ورزی ہے، جس دے اتنے عالمی برادری دی خاموشی لمحہ فکریہ ہے۔ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دی غیر قانونی منسوخی اقوام متحدہ دی قرارداداں دی بھی سراسر خلاف ورزی ہے۔ بھارت تے غیر قانونی اقدامات تھے باوجود کشمیر بین الاقوامی طور دے اتنے تسلیم کیتا ہویا متنازع علاقہ ہے۔ بھارت چاہے جو کچھ بھی کرے، مقبوضہ جموں کشمیر دے لوگ اپنے حق دے اتنے بھارت کو کسی بھی صورت وچ ڈاکا نہ باؤن دے سن اور اپنے حق دے واسطے ثابت قدمی دے نال ڈٹے ہوئے ہیں۔ بھارت اپنے تمام تر عزائم وچ ناکام اور نامراد نظر آ رہا ہے۔ لہذا عالمی برادری کو چاہیے کہ متنازع خطہ جموں کشمیر دے حوالے تھے اپنا کردار ادا کرن اور مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے نال کیتے گئے وعدے اور اپنی قرارداداں دے اتنے عمل درآمد کرانے دے واسطے اپنا کردار ادا کرن۔